جعلنا من المتمسكين بولاية أمير المؤمنين أوتشي سلوى الصلاة والسلام على رسول الكريم أبي القاسم محمد محمد المصطفى بلند صلوا الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين بلند صلوا الصلاة والسلام على إمام المشارق والمغارب علي بن أبي طالب أمير المؤمنين أوتشي سلوى الصلاة والسلام على حسن الأمير نہیں کنا بندہ حالی پہ توجہ کیتی ہے میں مصائب کا پہلا جملہ پڑھ چھوڑیا امیر میں دورینا الصلاة والسلام على حسن الأمير المسموم چاچا سوال اوکھا کی بزرگ ماتمی رو کیا دے مسموم کے کوا دے چاچا جے کو ایک دفعہ نہیں زندگی چ کئی دفعہ زہر ملے الصلاة والسلام على حسن الأمير المسموم وعلى حسين الغريب الذي قيل في وقت ودائه من الخيام يا زينب الذي قيل في وقت ودائه من الخيام يا زينب ويا كلثوم ويا رقية عليكن مني سلام سلام يقير دا كرني آيا زنجیر زن بیٹھن زنجیر زنی ضرور کیتی اسی ہر ماتمی عزادار ہر بندے تے میری نگاہ میں پتا دا پیاں سلام یا کیر دا کرنی آیا تے میریاں حرام تے بھیڑی دیاں تو آکو نسانی آیا میں کوئی نہیں ولنا کیوں جو موت دو ایدہ مولا پڑی زندگی کرے میں نو کریں چاچا زخمی حسین اکتر دیاں لاشاں اوکھیاں چاہیاں نیس میں نو کریں
ترائے دیاں دا پیاسا حسین خیمہ دے دروازے تے غریب آئے ہوئے امامے دے پیج کھلے آلیا بھین دے خیمہ دے باروں آکے چو بچ ہاتھ پا کے آدھا کھڑا ہے سلام یا خیر دا کرانی آیا تے میڈیاں حرامت بھینی دھیاں او تو اکو نسڑے آیا میں کوئی نہیں ولڑا کیوں جو موت ہوئے دا سید رو رو کے کھڑا دے آج فجر توڑی دا او میں نہیں آیا کیوں جو لاشا چاہیں داریاں ہون جید دا مونیک گنا ہن امت دے دل وچ بئی کوئی بندہ ہاتھ نہ بدے میں نوکراں آزادار جدا شبیر رکھے جو میں کوئی اجازت دے ہوتے میں سلام کرنا آیا ماتمی کیڑا ہے جڑا کی گل دے ہوتے ہائے نہ کرے تیروے نہیں آلیا پھراؤ دے زخمی گل تے ایویں ہاتھ رکھے نہ حسین دے چہرے تے اکبر دی موت دا خون ڈٹھے سے میری سین اپنی چادر لہا کے بھرا دی پیشانی صاف کرنی شروع کی دی آلیا رو رو کے پیا دی ہے جے سلام یا کیر دا کرانی آیا ہے تے میری امڑی دا سرمایا او میں جان دیا کہیں مجبوری تو ہی ویویس فقیری سن سے ہی بھی بیس فقیر میں نو گیا چاچا سامنے بیٹھے کون پتول دا پتر دوش نبوت دا سوار حسین آلیا بھراؤ دے چہرے تو خون صاف بیٹھی کر دی تے رو رو کے بیٹھیا دیے جے سلام یا خیر دا کرانی آیا ہے میری امڑی دا سرمایا بی بی آدھیے میں جان دیام کہیں مجبوری تو ہی بی ویس فقیری بی بی آدھیے پہلے چھل چاپا تے پترانا آیا پترانا میری سین نے رو فرمایا او پیچھے بننا آیا کہ مازارا کو میں کو زینب نہیں حق بڑھ دے غریب کی غربت تے رونا ایویں حق بڑھ دے جی میں تساں گریہ بیٹھے کر دے ہو اے ماتمی زدار رون دے پین چلو میں اپنے الفاظ بلا دورا دے نا آلیا زمین تے بلائے آدھی حسین ارمانے اج میں غازی ہوئے یا سیدہ غربت دے الفاظ انجڑے میں کھڑا پڑھنا ارمانے اج میں اکبری ہوئے پھراؤ دے چہرے تو اکبر دی رات صاف کی تس ماتمی جڑے زجیر زن بیٹھن اکبر دے مرید اللہ گواہ حسین دے چہرے چ لگی ہوئی پیشانی چ لگی ہوئے تیر کو میری سین صاف بیٹھی کر دی پھراؤ دے گلی چ بہی پا کے آلیا سر تو چادر لہا کے بیٹھیا دی ہے سلام یا خیر دا کرانی آیا ہے تے میری امڑی دا سرمایا بی بی آدھی ہے میں جان دیا کہے مجبوری تو ہی بھی ویس فقیری پایا بی بی آگیا پہلے چھل چا آیا فاتحہ اکبر دا آیا اکبر دا میری سین نے رو فرمایا او پی ایسی شہادت اللہ فضل یکم محرم کو اللہ دی آواز آنگا
ਹੁੰਦੀ ਹੈ ਮਲਾਇਕਾ ਹੁਣ ਮੇਰੀਆਂ ਤਸਬੀਹਾਂ ਛੋੜੇ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਦੀ ਤਸਬੀਹ ਹੁਸੈਨ ਸਿਰਫ ਸ਼ੀਆ ਤੇ ਅਹਿਸਾਨ ਨਹੀਂ ਕਰ ਗਿਆ ਹੁਸੈਨ ਸਿਰਫ ਸੁਨੀ ਵਿਰਾ ਤੇ ਅਹਿਸਾਨ ਨਹੀਂ ਕਰ ਗਿਆ ਹੁਸੈਨ ਕੀਤਾ ਅੱਲਾ ਦੀ ਪੂਰੀ ਖਿਲਕਤ ਤੇ ਅਹਿਸਾਨ ਚਾਹੇ ਉਹ ਹਿੰਦੂ ਹੈ ਮੁਸਲਮਾਨ ਹੈ ਗੈਰ ਮੁਸਲਿਮ ਹੈ ਅਗਰ ਇਨਸਾਨ ਹੈ ਤਾਂ ਅੱਜ ਉਹ ਇਤਨੀ ਆ ਕੇ ਹੁਸੈਨ ਨੂੰ ਸਲਾਮ ਕਰੇ ਸੀ ਅਗਰ ਇਨਸਾਨ ਹੈ ਮੈਂ ਵਕਤ ਯਾਦਾ ਮੈਂ 10 ਦਿਨ ਮੁਹਰਮ ਦੇ ਪਰ ਕੋਈ ਪੜੇ ਕੋਈ ਐਸੀ ਮਜਲਿਸ ਨਹੀਂ ਜਿੰਦੇ ਚ ਗਿਰਿਆ ਨਾ ਹੋਇਆ ਹੋਵੇ ਕੋਈ ਐਸੀ ਫਜ਼ੀਲਤ ਨਹੀਂ ਮੈਂ ਪੜੀ ਹੋਵੇ ਤੇ ਬੰਦਾ ਮੈਨੂੰ ਦਾਤ ਨਾ ਦਿੱਤੀ ਹੋਵੇ ਇਹ ਇੱਥੇ ਆ ਕੇ ਬਾਹਮਣਾ ਕਾਲੇ ਲਿਬਾਸ ਬਾਹਮਣੇ ਮਾਵਾਂ ਧੀਆਂ ਨੂੰ ਨਾਲ ਲਾ ਕੇ ਇੱਥੇ ਆਏ ਹੋ ਫਕਤ ਇਸ ਵਾਸਤੇ ਬੰਨੂ ਬਤੂਲ ਕੋ ਪਰਚਾਓ ਯਾ ਸੈਯਦਾ ਯਾ ਮੇਰੀ ਮਖਦੂਮਾ ਇਹ ਅੱਜ ਇਹ 10ਵੀਂ ਦਾ ਦਿਨ ਇਹ ਜ਼ੁਹਰ ਦਾ ਵੇਲਾ ਅਜ਼ਾਨਾਂ ਹੋ ਗਈਆਂ ਲੋਕਾਂ ਨਮਾਜ਼ ਪੜ ਛੋੜੀ ਚਾਚਾ ਅਜ਼ਾਨ ਹੀ ਮਿਲੀ ਹੋ ਸੀ ਹਰ ਕੈ ਸੁਣੀ ਹੋ ਸੀ ਮਸਜਿਦ ਵਾਲੇ ਪਾਸੇ ਗਏ ਉਸ ਯਕੀਨ ਹੈ نماز پڑھیے میں بھی رستے تے پڑھیے تے پڑھن تو بعد میں آکھے حسین کہ تیرا بڑا احسان ہے اج اگر نماز ہے تے فقط تیری وجہ تو اے مسلمان اگر تیری مساجد وچ اذانہ ملدیاں تے بطول دے پتر دی وجہ تو اگر حسین کو اپنا محسن سمجھن نے وت نہ دیکھ جو اے شیعہ دا دروازہ ہے نہ دیکھ جو اے سادات اتھا بیٹھی اے کالے لباس لے بیٹھے ہیں تو آ اس زمین تے بیٹھ کے بطول دے پتر کو پرچا او کو اکبر دی مکان توڑ دے بد جدا اٹھ سے نہ تیری زمانت پاک سی ادا دے سی میں کو منبر دی قسم ہے میں اے نہیں جو میں انتظار کھڑا کردا جو شبی آسی کا میں مصائب شروع کرسا میں انتظار اللہ ذاکر ہی نہیں بس ایو لفظ تا اے ہن ہو گئے ظہر دا ویلا تھوڑی دیر بعد اسی اثر دا ویلا لفظ ایو ہی ہے مصائب دا اے میری ذاکری دے وچ یہ الفاظ ہیں جڑے میں کوشش کردا کہ سوچ کے تاکہ مومن آزادار ہر بندر ہوے ہر جوان بزرگ ہوے چاچا اے ظہر دے ویلے اللہ دا دین بچے نہیں نہیں میں نہیں سمجھایا 13 ضربہ تے اے جڑی ظہر دا ویلا میں شہادت بھی پڑھدا نا جس مظلوم دی ای 13 ضربا نال اللہ دا دین بچائے کہ تھوڑی وقت گزرن دے ہونا ایک ویلا سی جے کو شام غریب آ گیا نہیں بندہ بے توجہ کیتی ہے ہر مقام تے پڑھی سی اسیں وائی تے ڈیوٹیاں دیونی ہیں لوکاں پوری وچ سمنی ہے آو غریباں دی شام پڑھو آو غریباں دی شام پڑھو جنگ تا مکی ہے غازی دے بعد بزرگ جتنے بیٹھے ہیں ہر بندے تے میری نگاہ ہے کوئی ایسا فرد نہیں جڑا میری نظر تو دور ہوئے عباس تے صحیح جنگ مک گئی حسین شمر نہ بھی مرندا کتاب وچ ایک لفظ لکھا ہے میں پڑھا چاہنا فرمان اکبر تے عباس دے بعد اگر اے نبی مرندا نہ حسین بچدا کوئی نہیں واہ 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 ایویں حق بڑھدا ہے غریباں دے غم وچ کمنا ایویں حق بھردا ہے میں کو اللہ دے نام تے دساؤ اکبر تے عباس دے بعد جی چل میں نوکراں بزرگ میں گل بہت بڑی کیتی ہے لوگاں ہائے کیتی ہے ہر بندے ماتم بھی کیتا ہے رونا بھی ہے آواز میرے تک پہنچی ہے چلو اس دی تائید وچ بلا میں مجلس کو دورانا چا الفاظ دوراما چا ہو سکدا ہے کئی بندے تک میرا میسج پیغام نہ پہنچا ہوئے اگر نہ مریاں بھرا حسین زندہ تھا کوئی نہیں جدا غازی ٹرے تے اکبر ٹرے ایک حسین الفاظ فرمائن کوارے بعد دنیا مک گئی ہے اور دنیا بعد اقل فلا اکبر توارے بعد دنیا تے نظر ہی کچھ نہیں آندا منبر دی قسم ہے شبیر دے کئی خطبہ تے زخمی توڑے جو بطول دا پتر ڈاڈا امام باقر فرمائن میرا 5 سال دا سن نے کربلا دے میدان وچ فرمائن اکھاں ڈٹھا حال ہے امام باقر ریاض القدس وچ فرمائن سرکار پہ فرمائن میں اپنے اکھاں نال لکھے فرمائن جنہ اکبر کل ہے جنہ غازی مولا ہے جنہ قاسم دی لاش تے گھوڑے بجائیں جنہ حبیب ابن مظاہر کو مارے بندہ کیڑا جڑا چپوا سی منبر دی قسم ہے فرمائن جڑا بچ گیا نا میرا دادا حسین
اللہ گواہ امام باقر روایت کرتے ہیں در خیمہ تو دیکھنا لمحہ بستر بیماری تے میرا باپ سجادہ فرمیندن عالیہ دروازے تے کھلوتی ہے امام باقر روایت کرتے ہیں ادن میں ڈٹے مسلمان ایمے ترٹے نا کتاب وچ لکھے پئے او لفظ میں پڑھنا انہاں فرمایا اکھ کے نے جڑا حسین تو ٹوٹے نا فوجاں تے انہاں ایک اعلان کیتا ہے پتہ وی اعلان کیڑا ہے انہاں اعلان ایو کیتا ہے جتنا جلدی ہوندا ہے بتول دے پتر نو مارو سدا جمعہ قضا پیا آخری فرد تک آیا ہونی چاہیے آخری فرد تک آخری فرصت ہے پتہ نہیں زندگی ہے حیاتی ہے ملاقات ہووے نہ ہووے آکھ کیا انہیں جلدی کرو بطول دے پتر رو مارو محمد دے پتر رو مارو جمعہ قضا پی آؤں گے میں کو اللہ دے نام تے دسو بطول دے پتر کو مارن دے بعد جمعہ کیسا اذان کیسی نماز کیسی منبر حسین تے کھڑا بڑی بی بی عدالت وچ کھڑا 71 دیاں لاشاں چاون دے بعد حسین کئی کئی وار زمین تے باندھی ہا بل اٹھ گئی ہا ایڈا زخمی پہنچے نا بہن عالیہ دے خیمے دے باہروں اللہ گواہ شبیر آ کے صدا بلند کیتی ہے اپنی غربت پہلا ہوکا دتس سنے حبش دی ملکہ میں ادا میرے لکھ سلام این اور اشک ابوز دی بیٹی کو منبر دی قسم میں شائیاں چھوڑ کے انہاں دے دروازے تے جو آئی ہے آ کے دتس حسین کولوں دا بس میرے شبیر دا خیمے تے متھرے تے خیمے تے متھا شبیر دی پیشانی چ خون جاری ہے جلدی نال اندر آ کے دی علی دی بی ذرا بہرا شہید اعظم آیا کھلوتا ہے فرمانے تیرا بھرا زخمی ڈاڑا ہے کیڑا بندہ ہے جیڑا رو نہیں سکدا میں کو منبر دی قسم ہے عالیہ دی آواز آندی ہے او کو آگ بہر نہ کھڑ زینب پیا دی ہے میں تیری آدھی بھائی والا اندر لانگا یا سیدہ یا میری مخدومہ جدا کس نے جو اندر لانگا شبیر فرمانے نے زخمی ڈاڑا میری پیشانی تیر ہے کوئی ایسا مقام نہیں جتا مسلمانہ میں نو ماریا نہ ہو میں کو اکبر دے قاتل ہی مارا ہے میں کو عباس برا دے قاتل ہی مارا ہے ممبر بھی قسم ہے بی بی اگے گھبرا نہیں میں تیرے نال مشن دی بھائی والا میرے والے پاس میرا بھائی عبادت قضا نہ ہوئے ہر بندے تے میری نگاہ ہے بہت بڑی شہادت پہ پڑدا میں چاہنا میں تے کوئی ایک ایک جملہ سناواں میں اتھا بے توجہ خود بھی نہ کرا اللہ گواہ آ کے بیٹھا ہے میں ہنے بند وچ پڑے ہے میری سین نے اپنی چادر نال برا دی پیشانی صاف کیتی ہے لفظ کیو ہے جیڑا رون واسطے کافی ہے عالیہ چادر چاہیے لڑ نال برا دی پیشانی تو خون صاف کرن لگی ہے شبیر جڑا ڈٹھے نے جو عالیہ اپنے سر تو چادر لہائیے میں مت پیادا عالیہ سر تو چادر لہائیے برا دی پیشانی صاف کرن لگی ہے تے حسین رن ہے بی بی ادی حسین روندا کیوں ہے اجا عالیہ جی دی ہے پر میں نے روندا اس واسطے ہاں اج زخمیاں تے میں تیرے کول آیا اپنی چادر نال میری پیشانی صاف کیتی ہے روندی یا گل لے تھوڑی دیر دے بعد یا چادر ہی نہ ہو سی میں نے وقت آسی عالیہ ارمان ہے مسلمانہ تے چادر ہی لال بھین بھرا کوئی راز و نیاز دیا کتی ہیں مہربانہ ہو ایک نہیں دو نہیں 35 یا 36 ودن مظلوم کربلا دے جدے کیتے نے اکبر دے بابے جنہ 36 بیتے ہو گئے حسین ہر کہیں کو مل لے مہربانو میں ایک لفظ دا ہر ایک لفظ اچ مسائب دا پہاڑ ہے حسین جیڑے خیمے ویندے نا وقت حسین بے خیمے ویندے جڑا پچھلا خیمہ ہے نا اونے وچ 4 سال دی دی آ کے پچھ دی ودی ایتھا میرا بابا آیا ہے واہ واہ ماں حسین دی راضی ماں حسین اے اگلا محرم شروع ہونا لینا اے 12 محرم تو بعد عشرہ ثانی شروع ہوندا نا عشرہ ثانی شروع ہوندا ہے پتہ وے اے جڑا عشرہ پڑھا سی اے حسین دا ہے جڑا اگلا عشرہ ہے نا او ہے زینب دا چلو میں ای آکھاں چاہ حسین دے کربلا دے سفر سوکھے ہیں جڑے شام دے اوزر نال ضرور بولے سن
جنہاں دی تاریخ گل بخشیا تے تے او پڑھن او میرے نال ضرور بلے سن حسین دا کربلا دا سفر سوکھے سی مگر زینب دا اوکھا ہے نہیں میں نہیں سمجھا سکا آلیا دا اوکھا ہے حسین توڑے جو زخمی ہاں ہاں تا مرد نہ نہیں سمجھ نہیں آئی لوگ پتہ نہیں کیڑی گل کر گیا حسین مرد علی دا پترا مرد زخمی ہوندے رہنے جنگیں لڑتے رہنے میں کو اللہ دے نام تے دسو اے شام غریبہ تو لے کے شام غریبہ تو لے کے اے شام دے بازاراں تک آلیا نو نہ کوئی چھڑاون والا ہا نہ کوئی بچواون والا ہا ماں حسین دی راضی رہنے حسین دے دتے جڑے لکھن میں سارے نہیں پڑھ سکتا بس یہ کچھ آدم بطول دا پتر تیار ہوئے نانا محمد بڑے میں کو ممبر دی قسم اے آکھڑے خیمہ دے باروں تے شبیر حسرت دی نگاہ لچھی این کر کے غریب دیدا کھڑے تے روندا کھڑے آلیہ قریب آ کے دی حسین روندا کیوں اے تے دیدا کیڑے پاسے پر میں نے دیدا کھڑا جڑا اکبر ٹرے تے چڑھاون میں آیا ہاں پر میں نے عباس کو تو رہے تو چڑھا من میں آیا ہم قاسم کو آپ زین تے ملہم اون محمد کو آپ زین تے ملہم شبیر رو کے پہ پر میں نے آج میڈا بیل آئے نہ میں کو اکبر جس دے نہ میں کو عباس لیتا ہے کیڑا بندہ جڑا ماتم میں کرے اللہ گواہی یہ حسین گل حقیقین جو حسین دے گھوڑے دیوار کے چھ ایک مستور دا ہاتھ ہے شبیر دی آواز آگیا کون ہے میں کو چڑھا من والی پر میں نے نوکر عباس دی بہن رکیہ پر میں نے چڑھا میں نوکر دی بہنہ گلے نڈے ارمان عباس کو اجازت دیتی ہو یا میں نو کرا گھوڑے تے چڑھے غریب حکم کیتا نے میں چند جملے عرض کرے سا میں زیادہ انتظار نہ کراواں کہ ماتمی زدار تھکے ہوئے ہیں زنجیر زنی کر کے ماتمی ہلکا ہر قسم دے ماتم کر کے زنجیر زنی گم زنی کر کے میرے سامنے موجود ہیں ایک کیتا کرو امبر دی قسم ہے شبیر خیمہ تو بہر جو رہے تے غریب آگے اونچے جے مقام تے عمر ابن سعد نال ہم کلام ہوئے بس یہ لفظ میں پڑھ لے تے جیڑے بندہ دی حالی وضو نہیں ہو سکا تے انہا بندہ دا حالی بھی عبادت نہیں ہو سکی او بندے ضرور بلے سر غریب ایک گل کی تے فرمائے دن او عمر ابن سعد میں نو سنیان نجف دیوالی علی دا پوتر میں آئے فرمائے دن خیبر شکن دا پوتر میں آئے پر میں نے اس شام دے لوگ جان دین محمد دی دوڑ تے سوار میں ہاں پر میں نے عید دی نانا دوش نبوت تے سوار میں کو کردا ہاں میں کو منبر دی قسم اے دین حسین کوئی رہ گئی یا سیدا اے حرامی ہس ہس کے کھڑا دے کوئی رہ گئی بیعت کر لمیا اکبر نمبر میں آ عباس نمبر میں آ منبر دی قسم اے شبیر اگا دے وقت کیا دے ساریاں گلاں کو نو چھڑنا پر میں نے شبیر دے کربلا چ میں پہلی دو محرم کربلا آیا شبیر فرمیندے نے میں تانوں ہر گل سمجھائی ہے میں تانی سمجھ وچ نہیں آئی میں آکے میں محمد دا پتر ہاں میرے قتل تو باز آو تساں نہیں آئے فرمیندے نے سویرے پہلا تیر تائیں میرے خیمے وچ مارے فرمیندے نے عباس دی لاش میں چاہیے اون محمد دی لاش چاہیے غریب رو کے پے فرمیندے نے اکبر دی موت معاف کرداں عباس دی موت معاف کرداں فرمیندے نے اون محمد دا قتل معاف کرداں ایک ضمانت لینے کہ حرامی ہس کے تے حسین کوئی رہ گئی جن کی ضمانت گنے غریب دی آواز آندی اگر میری زندگی بھی چاہیے نا میں وہی دیون واسطے تیار ہاں اللہ دا دین بچے سا ایک ضمانت دے میرے قتل دے بعد میری بہن دی چادر نہ لوٹے سو شبیر دے میرے قتل دے بعد میری آلیہ دے خیمہ دے نوے سو منبر دی قسم میں حرامی ہس ہس کے ادا کھڑے شبیر جے آونا آئی تا زینب نال کیوں گن ہے شبیر جے آونا ہوئی تا ود بھیڑی نال کیوں گن ہے یا ہر تیاری کرنا مصائب والے پاسے ادنے ساڈا اختیار ہے اسی معاف کرو نہ کرو حسین نہ تو جنگ لڑ سکدے زخمی ڈاڑے لفظ دی جنگ ہے غریب دی آواز آندی ہے ایڈا غریب نہ سمجھو
میں کو ممبر دی قسم اے جن حسین تو کوئی لڑن جو کرے گئے پتر مرا کے تو کوئی لڑن جو گئے تیرے پتہ نہیں کوئی ایسی جگہ نہیں جڑی خالی ہوے جتا سماریا نہ ہوے غریب اگے مینوں سنانو بتول دی جھولی چپلا پر میں نہ محمد دی گود دی بلدریاں شبیر دی آواز آندی میں نجف دی والی دا پوترا ذرا جتنے بچ گئے ہو شبیر فرمائے گا میرے اکبر دے قاتل ہی وے میرے عباس جریف بہادر بھرا دے قاتل بھی وے شبیر اگے وقت تسا او اج دے سامنا چانا توڑے جو زخمیاں دے کڈ سامنا چانا جوانی چلی لڑ دکی ہویا میں کو منبر دی قسم اے علی دے پتر تلوار کڈی اے فوجاں پچھو تے نسیاں شبیر اتنا ماریا نا اتنا ماریا اے اج بھی جڑے کربلا گئے جڑے مقام تے مقام امام زمان ہے میرے نال زوار او تائید کرے سن ہاتھ جا کے تائید کرے سن اے جڑی تسا نہر فرات دیتا علم نسب سرکار غازی عباس دا ایک جگہ تسا کراس کر دیو اکو ایک مقام ہے ایک باغ ہوندا او کو آدن مقام امام زمانہ آدن نہ سہی امام زمانہ مولا پر زندگی کرے مولا تو بلا لے جاوے ان دے بارے پڑھو تا سہی تاریخ دی اس مقام تک اکبر دے باب شامیاں نو اتنا مارا ہے نا اے ہر ایک آدن حسین زخمی تا نہیں لگدا آدن بطول دا پوتر زخمی تا نہیں لگدا منبر دی قسم جڑا اس مقام تے غریب دا گھوڑا ہے نا آواز قدرت اندی جبرائیل وانج میرے حسین کو آ کہ ہن تلوار نیام وچ پا میرا دین نہیں بچدا واہ روایات کے مطابق کھڑا پڑتا محترم ہو سکے او مقام بیٹھا وے اے مقام امام زمانہ دے بارے ذرا سنو تے صحیح اے کیڑی جائے بس ایویں آکھاں ای مقام تے اکبر دا بابا لہ بیٹھے یا اللہ غریب اس مقام تے نہ تھے اے ذاکرہ تسا سنے علماء تو سنے ماں تو مزدار آپس وچ بیٹھ کے گلاں کر دین کیڑیاں جتھاں لتھا ہے اتا کٹا نہیں یہ گلاں سنی ہوئے میں ایک ثابت نہ چکر دلائل نہ جتھاں لتھا ہے اتا کٹا نہیں جتھاں کٹا ہے اتا دفن نہیں ترائے مقام ہی نہ صحیح اے مقام امام زمانہ تے غریب جنگ روکیے اللہ دی آواز اندی او میرا نفس مطمئنہ میں دو لوٹ اتنا لتھا ہے اے میں ہاتھ بڑی بی بی دی عدالت وچ کھڑا ہاتھ جوڑ کے آدا میں کو دسو آپے لتھا ہے یا لہایا نے او کھا لتھا ہے غریب میرے امام کو جنا شبیر زین تو لتھا ہے تے زمین پہ آئے اے مقام غریب دے لہمنا نے اس مقام تو لے کے اے مشرق دا پاسا کی گل ہے اس مقام تو لے کے جدا تسا آو نا اس مقام تے جتھا اٹھا ہے اے امام دا جڑا حرم ہے جتھا سرکار دفن ہے بالکل تھوڑا جیا باہر نکل کے پچھلے پاسو آو نا ایک سرخ رنگ دا کمرہ ہے ای میں بڑا ہویا لگا اون دے وچ سرخ لائٹاں جلدیاں او لکھی کھڑی ہے اون جا تے کہ ای جا تے اٹھا ہے نہیں جتھا گٹھا ہے وتھ نال دفن ہے چلو این گل دی تے سمجھ آ گئی ہے جیڑی جھا تے لکھ ہے نا اس مقام تو لے کے جتھا گٹھا ہے فاصلہ ڈھیر ہے نہیں بندہ بے توجہ کر گئے بندے بے توجہ کر گئے میرے نال اس مقام تک فاصلہ ڈھیر ہے سوال کرو غریب اس مقام تو لے کے کوئی جڑا لی جا تے آپ ہی ہے نہیں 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 بندہ بے توجہی کیتی ہے بڑا مسائب کڑا پڑدا میں کو منبر دی قسم ہے غریب آپے نہیں آیا اکبر دے قاتل گھن ہیں واہ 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 ماں حسین دی راضی ہوئے سینے تے ہاتھ مار یا حسین منبر دی قسم ہے جڑا بندہ حال تیاری نہیں کر سکا اس مقام تو لے کے اس مقام تک غریب کو لے کے آون والے اکبر و عباس دے قاتل ہیں یا سیدا جڑا لچھا ہے نا شبیر تاریخ تن جملے کے گھوڑے کو 97 قدم تے پتہ لگیا میں اے لفظ کدی نہیں پڑھے اے معصوم دا گھوڑا ہے اے عام جانوراں دی کر نہیں انہاں دی بڑی عظمت ہے حسین لکھے گھوڑا روٹا ہے یا سیدا گھوڑے دا روکڑا ہا شبیر اوکھا لگتا ہے پتہ وے
تاریخ دے لفظ دے غریب لایا کی نہیں نے چلو میں اتنی ایک روایت پڑھ چھوڑا جے اجازت دیو کیونکہ اوریان لفظ میں اس وقت نہیں پڑھدا جو میں پڑھ لکھا ذاکر اور میں سیدا میں نہیں چاہدا جو انہاں دی کوئی بسائے وچ فضائل وچ میں توہین کراں میں کو منبر دی قسم ہے غریب کو ترے پھلا تیر مارا یا سیدا اوکھا لکھا ہے گھوڑا پوچھن تے ولا ہے آ میری کانڈ تے چڑا آوازاں دی گولی لاواں میری کانڈ تے چڑا میں تینوں نجف لے وے آوازاں دی کانڈ تے چڑا میں تینوں بابے علی کو لے وے آوازاں دی چڑا تے کو مدینے لے وے یا سیدا یا میری مخدومہ جدا کس چاڑا میں تینو نجف لے وینا مولا تے کو خیمہ دے در تے بھین سڑے دیا بھین کو لے جاوا میں کو منبر حسین دی قسم ہے غریب اپنے سر تو زخمی ماما لہایا ہے میرے امام ماما گھوڑے دی کوچ چ رکھے غریب اپنی تلوار لٹکئیے رو رو کے بیٹھے دن میں لہ بیٹھا میں دی مک گئی ہے تو والوان خے مانگا دو اے پگ تلوار اماں میں نو کراں سی میں نو کراں ای میں حق بڑھ دے غریباں دے غم وچ رونا اس تو وڈے وسائل دے جملے نہیں ہوندے جڑے زنجیر زن بیٹھن اللہ گواہ رو رو کے پیا دن میں لہ بیٹھا میں دی مک گئی ہے تو والوان خے مانگا دو اے پگ تلوار امانت ہے ون دے وے آن دی ماں کو آنکھے نال آرام یا سیدا تیاری کر مصائب دی میں نو کراں سہی میں آرام نال کھڑا پڑدا جتنا تو سن سکتے اتنا میں مصائب پڑھ سا جڑے ویلے میں اکثر شبی ہوں ویلے آسی مقصد تا زیارت جو کہنا تو لکھاؤں جو حسین دی شبی ہے میں کو منبر حسین دی قسم ہے ہر بندہ میرے والے پاس دیکھ سی گھوڑے دی آواز آن دی مولا وفا چ فرق آن دے مولا تیری ماں زہرا دے ہاتھ وچ میں جو کھان دری غریب دی آواز آن دی جلدی کر خیمہ دے در تے لگا ون میری بھین کو رضا پھرا لے گئی اللہ گواہ خیمہ دے در تے آ کے گھوڑے ہن فراق دی ماری سیاں جیویں جو معصوما سنے آلیا سنے قریب ہیں زینب آلیا براد گوڑے کوئی میں گل چبائیاں پائیاں نے سا بی بی آج نا پوچھ دی جو میرے براد کو مارن والے کتنے ہیں نا پوچھ دی جو نجف دے والی دے پتر نو کہیں کہیں مارے ہیں ہکی گل دا جواب دے او میرے براد گھوڑا جڈا میرا بھرا لگتا ہے کہیں پانی پلے لگوئی نا آوازا دیے تسالا جتنے زدار حالے تیاری نہیں کر سکے میں کو ممبر حسین دی قسم ہے ہر بی بی آئیے ہر بی بی آن کے مکان جھلی ہے سہی جرے بندے حالے تیاری نہیں کر سکے سکیلا جڑا اے گل سنیے جلدی نال پھپی زینب دا دامن چھڑائے سے بی بی آجے کدے وینی آواز آن دے بابے نو ملن وینی میری سینڈا لیا دی آواز آن دے او کو ملن پی وینی ہے جکو لکا حرامی کھیڑا ہویا آواز آن دے او کو تا حرامی ودے مرے نے جڑا بندہ حالے تیاری نہیں کر سکا او کو شامی ودے مرے نے نا او ویلے میری سینڈ سکینا دامن چھڑا کیا دیا اچھا ناوے دی لیکن ہکی گل دا جواب تو دے آلیا دی آواز آن دے کیڑی گل دا جواب دے وہاں او ویلے سکینا دیا میں کو رضا انی رب زانا چالی ہجری آ کوفہ دا شہرا صبح نماز دا ویلا تیرے پیو ولی نو ضرب لگی تری دیا لی دیا کیوں دروازے تیاں آو زینب دی آواز آن دے کیویں لاؤں آ میرے پیو نو ضرب لگ گئی گئی شکیلا دی آواز آن دے انصاف نہیں ویکھی تا تیرے پیو نو مارن والا ہیتا ہر بندہ روندا پیے ہر بندہ عبادت میں ٹھکردا ہے آواز آن دے تیرے پیو نو ضرب ہک لگی ہے
مارن لئی ہکئی اگلی گل سکینہ رو کیا دیا اندے اٹھارا پتر جوان این آوازا دیا جیکو میں ملن پی وینی آوندہ اکباری مارا گئے اندہ پاس مارا گئے اندے زخمہ چھ زخمینا آلیا دیا آوازا دیا اما فضا میری دھی کو مقتل لے وانیا اور جیڑا بندہ حال تیاری نہیں کر سگا فضا دا ہاتھ چھڑا کے سکینہ دوڑیے سامنے شامیاں دا راش نٹھیسا ایک سامن شامی کری بیبی بیا دیا دسا تا سی تیری چھوٹی اولاد ہونی ہے میں کو دسا مغریب تا بابا دیتھے یا کوئی نا یا سیدہ یا سیدہ میرا بابا دیتھے یا کوئی نا جدا بابے دن آئے حرامی گھوڑے دولت ہے اللہ اس تے لعنت کرے زمین تے بیٹھ میں کو منبر دی قسم ہے ہن میں ایک لفظ پڑھتا میں اوریاں لفظ تے نہیں پڑھ سکدا لیکن ایو کو زیادہ ای پہلی اجرت لئی ہے اللہ گواہ سکینہ زمین تے جھڑی ہے ہاتھ جوڑ کے اگے مار تے کیتے ہن گسا میرا باب یا سیدا آ میری مخدوم مار تے کیتے میرا باب کیتے اللہ گواہ ہے جدا سکینہ نو پہلا تماچا کربلا وچ لگ گئے آدھے مار تک گئی ہون دسا میرا غریب بابا کتھے حرامی آدھے سکینہ جدے میرا تیر بنے اڑے تیرا بابا ہونا ہے جیڑا بندہ حال تیاری نہیں کر سکتا زمین تے حرامی گوڑیاں لائیانا ای شبیر کی پیشانی دا نشانہ کتے غریب دا سارا سجدے چاہا اللہ گواہ شبیر کو تیر لگے غریب پیشانی اتو دے چاہیے آواز آدھے آدھے یا سیدہ یا سیدہ یا سیدہ جور پئیے میں بڑی تحمل نال کھڑا پڑتا جو تو بندہ صحیح بھی کڑ لاوے بندے مسیح بھی سن گنن سکینہ کو آنگا لٹھے سجدے سر رکھے دے میرا اللہ میں کو دھی نہ سنن میرا اللہ میرا عشق دا سجدے نماز قضا نہ ہوئے منبر دی قسم شبیر سجدے سر رکھیا دے سبحان ربی العلا و بحمدہ سکینہ قریب آکھیا دے بابا میرا سلام ہوئی شبیر کوئی جواب نہیں دتا آواز آندی او مسافر بابا دھی دا سلام ہوئی اللہ گواہ تے دفعہ سکینہ آکھیا شبیر جواب نہیں دتا او فضا دا دامن اپکیا دے آوال جون دے ہیں میں کو نہیں سنیان زگدا جنہ دیا نکیاں دیاں نو ضرور میرے نال بلے سینا ساج قدمہ تے سکینہ دا ونڈا نازلا جبرائیلا اللہ پیادے حسین میں عرش دھاونا لئی جلدی کر اپنی تھی گسار جن غریبا دے والا او سیادہ دے او میری شام دی کے دن تھی میں آرام نال کھڑا پڑدا آواز آندی والا غریب بابا سدے دے آو میری شام دی زخمی دی آو میری شام دی قیدن دی دی آکے پیو کو گل آئے منبر دی قسم چاند قدم پیچھا تے ہٹی آواز آندی بابا اے دسا تے کمارا کہے سیادہ دے کہیں کمارا ہو یا سیدہ یا سیدہ میں نو کرا پیو تے دھیک میں دے گلی چمائیاں پائیں آدھے بابا اجازت دے میں تا امام دی دیا انہ شامیاں کو منت کر دیا بابا اسا ہندوستان لگے ویس بابا اسا میں دا ملک چھوڑ دے سو غریبا دے منے دے جو نہیں میں کو منبر دی قسم تھی تے پیو دیا گلا پیانیاں او حرام جرائے اندے ہاتھ چ خنجرے منبر دی قسم اوجا تے آکھڑا جتا پیو تے دی حکمے کو گل لے ہویا او قریبا کیا دے حسین تھی تو کیوں سڑی سیادہ دا حرام اولاد رکھ دے جنا پیو ماں تے تکلیف آوے تھی آنکو سڑنا نہیں آپ پہ آوے آدھے اٹھے لیں یا میں اٹھاوا
میں کو منبر دی قسم اے جڑا اٹھاون دا نام اے سیدا دے چوروان اے بڑا ظالم اے سیدا دے او کمینا میرے سامنے میری دھی نو نہ مارے میں کو منبر دی قسم اے شبیر گل کیتی اے خنجر زمین تے رکھیا اکھپا چھکینا دی زلفاں وچ پیس سب ساد نال پہلا تماچا مارا غریب دی آواز دے غازی آواز دے غازی دریا دی من چھوڑ میری دھی دی مری دی میں کو منبر دی قسم اے ہن جڑا بندہ ہلے تیاری نہیں کر سکا ای حرام حسین دے گل تے خنجر رکھے میں کو منبر دی قسم اے ضربا میں پنیاں جڑے بندے برداشت کرے سن اللہ دی آواز آندی اے سب لکھ نبیو جی اللہ دی آواز آندی اے جلدی کرو جنت چھوڑو کربلا دے میدان وچ صفا بناو میرے حسین دا آخری سجدہ دے کول لگوائے پہلی ضرب چلیے دھی نہ لئیے ای حرامی کھبے ہتھ نال سکینہ کو تماچا مارے منبر دی قسم اے ضربا چل دیا رہی ہے نبی صفا چھڑیں دے رہے ہیں اتھی نال رل دی ہے ستویں ضرب تے آ کے شمر دے ہاتھ وچ نہ کریا دے پہلے میں کو مار آواز آ دی آئی دے رلے مار دے سینے بغیر یا میری مخدومہ یا سیدا میں نو کر سی 13 ضربہ پڑی نی ہیں میں نہ سی 13 ضربہ پڑی نی نبی ٹمبے چھڑے دے گئے ندی نال رلدی اللہ گواہ ایک ضرب ماری ہے حرامی پیچھے ہٹ گئی ہے سیدا دا میرے چھڑاون والا تا کوئی نہیں رہ گیا اے حرامی حساس کے کڑا دے شبیر میں کوئی گل دا جواب دے میں مرے نا تے دے میں مرے نا تے دے گل چ خون بہر کیوں نہیں آندا غریب دے ذرا پردہ کروانا اے حرامی کنڈ کیتی ہے غریب دے اما زہرا او میں دے گلے تو آت چا بڑا بھی زخمی ہے سیدا دا منبر دی قسم آخر بچ گئی ہے بطول ہوں میں کو اللہ دے نام تیرا سولاد کو جتنی تکلیف ہوے او کھاوے لا ہوے ہر کوئی چھوڑ سکدے مگر ماں نہیں چھڑے وی میں کو منبر دی قسم اے آخری ذرا ماری اے سکینہ پورا دل پاس ٹری اے رو رو تے کھڑیا دے چاچا اے دے اپیا سایا کٹ کٹ ہائے او قتل کرے دے میں دے پیو کو شمے کمینہ ہر ذرا جدو بطول کنگھی دے ویا حسین دا سر چاک حرامی ٹردا دے یا سیدا یا میری مخدومہ میں کو منبر دی قسم اے خیمہ دے نالو گزرے آلیہ دی چادر لتی ہوئے رو رو کے ودیا دے تے کو ہر تا ملا جاگیر وسی گی ای کس بچڑا زہرا دا بی بی آدیا ہاتھ وان شمرا لائے شبی میرے مولا دی بندے بیٹھے راسے بیٹھے رو ہر بندہ بیٹھے راوے یا سیدا راستہ جاؤ بندے بیٹھے راویں میں مسائل دا جملہ پڑھ لیں لائیو
محمد دے پتر دی شبیہ جڑا آلیا ڈٹھے جو میرا حسین مارا گیا ہے ایتھے کھڑا تے میرا بھرا میں مسائل پورا پڑھ لایا آلیا رو رو کے ودیا دی ہے میں نوکرے میں نوکرے ایتھے ایتھے روک دے آلیا دے سر تو چادر لتی ہے منبر دی قسم ہے آلیا خیمہ دے منہ چکی تے تیرا رو کے پیا دی ہے با قادر دی تقدیر ہائے ستر قدم تے بیٹھی رہی نال شمر دے الوے دی رہی مدہ ہو گا غازی ویر ماتم حسین